پاکاں دیاں یاریاں برباد کر چھڑ دیاں جے اج لوکاں بچیاں نوں نشیاں تے لا دی تکدیاں یاریاں نے فلماں تے لا دی تکدیاں یاریاں نے کدیاں ویب سائٹاں تے لا دی تکدیاں یاریاں نے اللہ اکبر اللہ بچے تباہ و برباد ہو گئے اس قوم دے بچے اللہ اکبر اس واسطے اپنی نسلاں نوں بچا لو اپنی نسلاں دی سونی مجلس اختیار کرن دا حکم دیا کرو سب سونی بنایا کر اپنے دوستاں دی گھر وچ ٹی وی دی مجلس نہ لاویں گھر وچ کیبل دی مجلس نہ لاویں گھر وچ لعنت دا کھاپڑ تے شکینہ نہ لاویں بلکہ قرآن دی مجلس لاویں اپنے گھر اندر حدیث دی مجلس لاویں اپنے گھر اندر او تیری اولاد کیڑی شے وے آمد نو ایک نبی دا پتر بخاوا اللہ دا نبی ہے تے 950 سال اللہ دی عبادت کردا رہیا ہے 950 سال اللہ دی توحید دا نماز بلند کردا رہیا ہے اے دا نام ہے جناب نوح پیغمبر سیدنا نوح پیغمبر دا بیٹا ہے لیکن یاری گندی مل گئی ہے صحبت گندی مل گئی ہے یار گندے مل پے اوے آپ باپ رب دا نبی ہے باپ رب دا پیارا ہے تے پتر نوں گندی یاری لب گئی تے پتر کافر ہو گیا ہے پتر منکر ہو گیا ہے پتر دا یارانہ گندا ہو گیا ہے اللہ اکبر اللہ پتر کدے یاراں نال بیٹھ لگ پیا ہے ادھروں اللہ دا عذاب آ گیا اللہ دا امر آ گیا تے اللہ دا عذاب آ گیا نوح پیغمبر نے کشتی بنا کے حضرت نوح پیغمبر سوار ہو گئے آپ نے اپنے ساتھیاں نوں نال لیا ہے اللہ اکبر تے بیٹے نوں کہنے لگے یا بنی ارکب معنا اے میرا بیٹا میرے نال سوار ہو جا اج تو اے کافراں ورگا نہ ہو کے مریے اے گندے یاراں ورگا ہو کے نہ مر جاوے اللہ اکبر بیٹا کہنے لگا ابا جی تسی کیویں دیاں گلاں کردے جے صحابی الى جبل یعصمنی من الماء ابا جی میں ایک پہاڑ تے چڑھ جاواں گا اے پہاڑ مینوں عذاب تو بچا لے گا اے پہاڑ مینوں پانی تو بچا لے گا اللہ اکبر اللہ حضرات محترم پانی آیا پانی نے نبی دا بیٹا غرق کر کے رکھ دیتا ہے اللہ نے دسیا لوگوں جدی یاری گندی پڑ جائے اللہ جتبا کر چھڑدا ہے جدا یارانہ گندا ہوے پاک نبی دا بیٹا کیوں نہ ہوے اللہ تباہ و برباد کر کے رکھ دیتا ہے